میں ہن بلا تخیر خطاب واسطے دعوت دینا ساڈے آئے ہوئے معزز مہمان للکار یزدانی شہید شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی آپ گجرانوالا انہاں دے آن تو پہلو ایک زوردار نعرہ لاؤ، نعرہ تکبیر، اپنے جاگن دا ثبوت دے وہ نظر آ، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، علماء حق اہل حدیث، للکار یزدانی حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی۔ ہن میں بلا تخیر خطاب واسطے دعوت دینا حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی نو کہ آن اپنے مخصوص انداز اندر اللہ دا قرآن سنان۔ حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی۔ الحمدللہ وکفا ٹریول کھولو ٹریول والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آواز کھلنی چاہیے، کٹی کٹی یہ آواز کٹی، یہ آواز نہ کھولو، اوپن کرو آواز۔ وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین
اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ برادران اسلام، اج دا اے عظیم الشان توحید و سنت پروگرام جو اس چک نمبر 21-2L رینالہ خورد ضلع اکاڑا مورخہ 14 اکتوبر 2014 بروز منگل بعد از نماز عشاء منعقد کیتا گیا ہے۔ میرے تو قبل مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے نامور عالم دین برادر اکبر، میرے ہم اثر، ہم سفر، ہم مکتب حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی قرآن و حدیث دے دلائل نال اپنے موضوع تے پھول اور کلیاں بکھیر رہے سن۔ میرے ذمے عنوان لگایا گیا کول کول، سمجھ گئے؟ سر نہ مارو گوبھی دے تڑی طرح دے پھول طرح چھٹاکی دی زبان لا، سمجھ گئے ہو؟ کول کول، ٹھنڈا ٹھنڈا، ادھروں مین بھی پہ ہے۔ اللہ انشاءاللہ میں کوشش کراں گا کہ تانوں زیادہ اللہ دا قرآن سنا، منہ کھول لو سبحان اللہ کہہ لو۔ بابے جوان ہو گئے نے، منڈے بڈھے ہو گئے ہیں۔ اصل بابیاں نے جیڑیاں کھادیاں نے نا خوراکاں، وہ اجے قائم دائم نے۔ تسی ماشاءاللہ کیبل اگے بہن والے تے پھر بننا بھی فارمی ککڑی ہے۔ اللہ اللہ، اج میں بیان اے کرنا ہے رحمان والے کون نے تے رحمان والیاں کون نے۔ اللہ دے نیک کون نے تے اللہ دیاں نیک بندیاں کون نے۔ ذرا قرآن چوں ورق گردانی کر لئیے، قرآن کو لو پوچھ لئیے، تے ایک بات دا میرے نال وعدہ کر لو، قرآن سن کے سبحان اللہ کہو گے تے میں چلاں گا، جتھے تسی ٹھنڈے ہو گئے میں دعا کر دیاں۔ دنیا تے دو قسم دے گروہ نے، ایک رحمان دا، دوجا شیطان دا۔
شیطان نے ضد لائی ہے رب نال کہ تیرے بندیاں نو میں گمراہ کرنا ہے، راہ مل کے بہنا تے کلیاں نہیں میں جانا جہنم وچ، اپنے سجن بیلی لے کے جانے میں۔ تے اللہ فرماندے نے او ابلیسا جیڑے میرے نے وہ تیرے ہو سکتے، وہ تیرے نہیں ہو سکتے۔ یہ ضبط کرنا پہ جانے لگتا ہے، عدالت چ جان تے باہر ہی بند کر لیں، مولوی کو کون ڈرتا جی؟ اللہ اللہ ہوں دھیان تا چک لیا، کوئی گل نہیں، یہ وعدے کاٹے ہوتے رہتے ہیں زندگی چ۔ رحمان والے بندے اللہ اے شکلاں جیاں شکلاں نے، صورتاں جیاں صورتاں نے، رنگ جے رنگ نے، ٹنگ جے ٹنگ نے، چالاں جیاں چالاں نے، بولیاں جیاں بولیاں نے، لباس جے لباس نے۔ اللہ انہاں دا پتہ کیویں لگے گا تیرے کیڑے نے تے شیطان دے کیڑے؟ پوچھنا چاہیے نا، گونگے ہی ہو گئے ہو، سر مارن لگ پے ہو، قرآن کو پوچھنا چاہیے نا۔ اللہ آندے نے او یزدانی قرآن کھول لے تے میرے دیاں نشانیاں پڑھ لے، جیڑے عہدے نے انہاں دیاں نشانیاں۔ سپارہ نامہ سورت دا نام سورہ انفال تے سورت دا ابتدائی مقام ذرا سویرے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، مسئلے حل ہو جان گے تے شکوک و شبہات دور ہو جان گے۔ آواز آؤندی اے رحمان والے بندے، آواز آؤندی ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ ایمان والے دی نشانی ترجمہ سناوا، ترجمہ سن لو۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، او ایمان والے رحمان والے بندے اونے جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا، کیدا؟ اللہ دا ذکر کیتا جاندا، واجلت قلوبہم، انہاں دے دل موم ہو جاندے نے، انہاں دے دل نرم ہو جاندے نے، انہاں دے دلاں تے کپ کپی تاری ہو جاندی ہے، انہاں دے دلاں تے رب دا ڈر تو جڑا او تاری ہو جاندا ہے، اللہ دا خوف انہاں تے تاری ہو جاندا ہے۔ واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، تے جدو انہاں دے سامنے اے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، ایدی تلاوت کیتی جاندی ہے، قرآن نو سنایا جاندا، انہاں ایمان والیاں دا ایمان پہلے نالو بڑھ جاندا، ایمان ود جاندا،
زیادہ ہو جاتا. کئی باری جمعہ سن کے تقریر سن کے کانفرنس سن کے کئی بندے آندے نے اج یار روح تازہ ہو گئی. آندے ہو نا کئی باری وہ کی مقصد ہے؟ ایمان ود گیا ہے، ایمان وچ تازگی آ گئی ہے، ایمان وچ اضافہ ہو گیا ہے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. اور تیسری انہاں دی نشانی ہے جے دنیا تے دن گزار دیاں انہاں تے مشکل ویلا آ جائے، تنگی دا ویلا آ جائے، دکھ دا ویلا آ جائے، مصیبت دا ویلا آ جائے، ازمائش دا ویلا آ جائے، امتحان دا ویلا آ جائے، او غیراں تے ڈوریاں نہیں سٹ دے، او غیراں تے اپنے یقین نہیں بند بلکہ اپنے رب تے توکل تے بھروسہ کر لیندے. عالی ایمان والے رحمان والے اللہ انہاں دی ہور بھی کوئی نشانی ہے؟ فرمایا الذین یقیمون الصلاۃ. پڑھ دے ہوندے ہو کی جنہیں بول دی وہ نہیں. الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. کو تھوڑا کٹ کرو. اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم. اللہ فرماندے نے جڑے نماز پڑھتے نے میرے راہ خرچ کرتے ہیں یہی مومن نے، یہی حق دے نے، انہاں دے درجے نے اور انہاں واسطے ہی عزت والا، بخشش والا اور احترام والا رزق میں پیدا کیتا. اللہ تیرے نیک بندیاں دیاں نشانیاں فرمایا قرآن پر آواز آندی ہے قد افلح المؤمنون. واہ شاہ عبد الغنی مرحوم اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرما دے. اور میرے واسطے سعادت ہے میرے دادا جی مرحوم تے شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ آپس سے جوٹی سن. ساڈا اج بھی مکان سانجھ ہے، دیوار سانجھی. ساڈے پنڈوں امرالی والے وہ کاموں کی گئے اوتھے جا کے خطابت کیتی تے پھر رب نو پیارے ہوئے. اللہ میرے تایا جی والد محترم ساری انہاں کو ہی پڑھتے رہے. اللہ اللہ تے میرے شاہ نے قرآن پڑھنا ایس کتاب دے اتارن والے دی قسم جے پرندیاں رک جان، پرندیاں رک کے قرآن سننا اور سناوا تو ستیو سور تو سناوا. نعرہ تکبیر حق اہل حدیث علماء حق اہل حدیث مصطفیٰ شان مصطفیٰ سرکار یزدانی صاحبزادہ حافظ عبد الرؤوف صاحب یزدانی. بسم اللہ الرحمن الرحیم. قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. اب بھائی ساجد صاحب بیٹھے ہو
تے ذرا دھیان نال ریکارڈ کر لیا جے روز واضح نہیں ہوندیاں اے روز تقریراں نہیں ہوندیاں قسمتاں نال ہوندیاں نے موت زندگی دا کوئی پتہ نہیں کدو آ جائے تے گلیاں محلیاں چ چلا دے آجے آواز آندی ہے قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ اے پیاری چٹھی جس پیغمبر تے تو اتاری ہے او تے روزہ تے کروڑا رحمتہ نازل فرما اللہ دی قبر نو اپنے نور نال منور فرما ترجمہ نوٹ کر لو تے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ کوئی بد قسمت تے بد نصیب او ستا نہ رہ جائے تے اس گل تو محروم نہ رہ جائے قد افلح المؤمنون سمجھ نہیں جی آؤندی قد افلح المؤمنون تحقیق کامیاب ہو گئے ایمان والے اللہ کیڑے ایمان والے الذین هم فی صلاتهم خاشعون اور جیڑے اپنی نمازاں چ خشوع خضوع کردے آہو جاری کردے نے رب نال کال ملاندے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور جدو تیرا رب نہ گلاں کرن نو جی کرے ادو وضو کر کے تے نماز نیت لیا کر ادو بندہ رب نال ڈائریکٹ گفتگو کردا ہوندا اللہ فرماندے نے والذین هم عن اللغو معرضون میرے بندے جڑے نے او لغو باتاں نہیں کردے میرے جڑے بندے نے او چغلیاں او غیبتاں او چکاریاں او الزام تراشیاں او بہتان بازیاں نہیں کردے والذین هم للزکاۃ فاعلون اللہ جڑا انہاں چو سبحان اللہ نہ آکھے سویرے گنگا کر دیں انہوں جن نے قرآن تے نہیں سبحان اللہ آکھنا قوالی تے آکھنا مرنا سو والذین هم للزکاۃ فاعلون اگلی گل سن والی جے او پلے بنن والی جے پاویں کوئی اہل حدیث ہے پاویں کوئی
دیوبندی ہے پاویں کوئی بریلوی ہے پاویں کوئی شیعہ ہے پاویں کوئی ہے جیڑا قرآن دی زد چے آندا آ جائے یزدانی نو پرواہ نہیں سنو رحمان والا کیڑا ہے والذین هم لفروجہم حافظون پھر کہو سبحان اللہ اور جیڑا اللہ دا بندہ ہے اپنے وجود پردے شرم گاہ دی حفاظت کردا ہے اور پتہ اس گل دا لگا جیڑا کپڑے لا کے پھردا ہے او رحمان دا نہیں آواز نہیں آئی اور جیڑا کپڑے لا کے پھردا ہے او رحمان دا نہیں شیطان دا ہے تے جیڑا رحمان والا او کی کردا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون ایمان والا اپنی نظر زمین تے سٹ کے اپنے کپڑے کنج کے اپنے وجود نو ٹانپ کے او پھر بازار چ ٹردا اتو لایا تے چھوٹا ولی تھلے لایا بڑا ولی توبہ اللہ میری تو اجی سر تو ٹوپی لا دیے نماز نہیں ہوتی وہ سب کچھ لا دیتے ولی ہو جائے اللہ تو انو سمجھ عطا فرمائے اے کوئی گل ہے مولانا اے کوئی گل ہے اسی ٹوپی لا دیے نماز نہیں ہوتی وہ اتو لا دے چھوٹا تھلیو لا دے بڑا ولی اللہ تو انو سمجھ عطا فرمائے والذین هم لفروجہم حافظون اگلی گل تے سنن والی جے نا پلے بنن والی جے اور رب دے بندے دی نشانی کی ہے الا علی ازواجہم کہو سبحان اللہ الا علی ازواجہم یزدانی نو صدنا ہوندا جے تے کو اولیاں دے ہریڑاں دے سیباں دے مربے کھا کے بے آکر دل اپنے تگڑے کر کے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین جیڑا رب دا ولی اللہ دا بندہ وہ اپنی حق حلال بیویاں چھڈ کے غیراں ول چکا نہیں ماردا غیراں ول نظراں نہیں ماردا وہ غیراں ول چاتیاں نہیں ماردا غیراں دے ہاتھ نہیں پھڑدا غیراں نو اپنے ہتھاں وچ نہیں لیندا اے جیڑا رحمان دا بندہ او تے جے نظر پہ جائے فوراً چکا لیندا اپنی بیوی نو چھڈ کے کسے غیر ول تکنا گوارا نہیں کردا فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون جیڑا اے راہ چھڈ کے کسے اور راہ تے ٹرے گا او راہ شیطان دی ہوئے والذی ایمان والے والذین هم لاماناتہم وعہدہم راؤون اللہ والیاں کل امانتاں رکھیاں جان تے خیانت آ قرآن میرے ہاتھ وچ جے میں تان تشنیح نہیں کر لگا 8-10 دن دی گالے خبر اخبار تے چھپی وزیرآباد دے کول ایک جیلی پیر آیا گھر دم درود کرن انہاں سدیا پتہ نہیں کیڑی جگہ تو دوروں
انہیں جناب انہوں نے پلا کے نا نشہ آور گولیاں تے گھر دا سارا سامان لٹ کے تے آؤ تے جی سارے ہسپتال پہنچے پیر ہری اپنی کرامت بخا گئے انا للہ و انا او یہ تیرا نا تیرا تے میرا ہجرت دی رات 100 تلواراں نے تے آقا فرماندے نے علی انہاں دیاں امانتاں میرے کول نے کتے مکے والے اے گل نہ کہن مسلماناں دا نبی ساڈیاں امانتاں لے کے چلا گیا علی اے پاویں میرے قتل دے در پے نے پر تو ایتھے ٹھہر سویرے انہاں دیاں امانتاں انہاں دے حوالے کر دیویں اور لوگو لیاؤ تے صحیح ہے میرا بکھاؤ تے صحیح اور ماں نے دوجا جمیا ہی کوئی نہیں تے قیامت تک جمنا بھی دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں دل نبی دے نظارے کولو سی این جی مکی ہے تہاڈی لگدا اور دل نبی دے نظارے کولو ذرا ترانہ بن جائے اور دل نبی دے نظارے کولو سونا ایہو جیا جگ وچوں تسی پراؤنے آئے ہو تسی نہیں بول دے اور سونا ایہو جیا جگ وچوں بولو بولو سونا ایہو جیا جگ وچوں کلیا آپ خدا کلیا آپ خدا جبرائیل تو جا پھر بھول گئے ہو نا ستمائی سبحان اللہ آندے نے ٹھنڈی لگی اور دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا ایہو جیا جگ وچوں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن جدا ایمان بولے گا سونے نبی دی زبان ساڈے تو انو پھڑ کے کوئی نہیں کھڑدا میں قسم اٹھا کے نہیں سونے نبی دی زبان ساڈے اللہ جڑا نہ بولے گنگا کری تینوں تیری کبریائی دی قسم اللہ جڑا تیرے نبی دی شان تے نہ بولے گنگا کری سونے نبی دی زبان ساڈے دیکھا گا میں کیویں نہیں بولتے تسی سونے نبی دی زبان ساڈے سونے نبی دی زبان ساڈے کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا کلیا آپ خدا جبرائیل تو جا کے سونے نو لے آپ فلک جا کے سونے نو لے آپ فلک سجدا ہی نہیں سونا بیٹھا جا براق جاوے فلکاں تے آپ اگوں پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں میرا نبی امانت دار تے او دے منن والے وی او دے پیروکار وی امانت دار اللہ فرماندے نے اولائکا ہم الوارثون اللہ ایک اس چیز دے وارث نے فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون اس جنت الفردوس دے وارث نے اور جدے وچ جا کے باہر آنا
اونوں دل کرنا اتوں آ کے اتنے بھوک کٹنی جے اتوں آن جی نہیں کرنا تے جڑا جہنم میں چلا گیا انہوں کسی نے آن تے گل ہی مکی پھر آندا ہی کوئی نہیں آئے نے آئے پتہ نہیں کیڑی سرنگ تھا نہیں آتے اللہ سمجھ عطا فرما یہ تے بندیاں دی گل ہے نا اگے سن لو ذرا اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أُنفِقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا اللہ فرماندے نے میرے بندے اللہ زمین تے ٹردے کنج نے فرمایا او زمین تے ٹردے نے زمین بھی انہاں دا پار محسوس کر دی اے نہیں آکڑ کے چادر تھلے سٹی ہے 2 فٹ گلیاں صاف کرتا جا رہا یہ کون ہے جی نمبردار ہے کہ جمعدار ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ دے بندیاں دیاں راتاں قیامت رکوعاں تے سجود وچ گزردیاں نے کنج گزردیاں نے دساں او آ کے انج کر کے اللہ اکبر آندا جے تانوں وی ہیں چوپی کر گئے ہو آندا جے اللہ اکبر اگے کی ہے ماشاءاللہ پہلا پنڈ ہے جتوں آواز آئی نہیں تے سبحانک اللہم تے چلدا کام اللہم الحمدللہ یہ آواز بھی وہابیاں دی مسیتوں ہوندی تے پڑھ کے نا اگے پڑھتا الحمدللہ رب العالمین آؤندی جے پڑھ لو میرے نال الحمدللہ رب العالمین جدو بندہ یہ پڑھتا ہے اللہ فرماندے نے حامدانی عبدی او فرشتے ہو میرے بندے نے میری تعریف کی ہے بندہ پڑھتا الرحمن الرحیم اللہ فرماندے نے اسنا علی عبدی میرے بندے نے میری بزرگی بیان کی ہے بندہ آندا مالک یوم الدین اللہ آندے نے مجدنی عبدی
میرے بندے نے میری بڑائی بیان کی ہے. ادھر بندہ رب دی تعریف کردا تے رب اگوں جواب دیندا جا رہا تے اگے بندہ کی آندا ہے اگے کی آندا ہے آ جے رحمان والا حافظ جی ذرا پھڑیا جے کرو اگے رحمان والا کی آندا ہے انج ہاتھی بننے سنا آ ٹھوٹا بنایا سو آندا ایا کا ستی قوم ستی قوم ستی قوم منکر ہی بیٹھے ہو آندی جے تے پڑھتے مردے نہیں ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں تیری ہی ایتھے میرے اللہ وجہ دھیان کریا ذرا اللہ تو حافظ بنا دے. اللہ میرے اس ویر نو قرآن دا حافظ بنائے دین دا عالم بنائے کتاب و سنت دا علم بردار بنائے اور مسلک دا پکا تے سچا پیروکار تے وفادار بنائے. ایاک نعبد و ایاک نستعین. یہ ترجمہ کی ہے صرف تمہیں ہی آتا باقی سمم بکمن نے پھر فرض کفایا کلا ہی سن لینا باقی رہن دے. ایاک نعبد اللہ تیری ہی ہی جڑی ہے نا ہی اینو لمما کرنا جے اللہ تیری کہ تیری بھی ہے مغالطہ تو نہیں لگ گیا تیری بھی تیری بھی سارے تیری پھر سوچ لو تیری بھی تیری بھی نہیں نہیں اور جیڑی تیری بھی تیری بھی تیری بھی وہ کسے جوگی رہندی تے جیڑی ہوئے تیری ہی وہی وس دی عزت نہ رہندی ہے. ایاک نعبد و ایاک نستعین. اللہ تیری ہی عبادت کرنے و ایاک نستعین. اللہ تیرے کولو ہی تیرے کولو کہ تیرے کولوں بھی تیرے کولوں بھی نہیں ساری بھابی لگتے تیرے کولوں ہی آخو تیرے کولو ہی مدد منگنے وہ آندا اچھا اے آنا کی ہن اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اور جن نے منگنا رب نے عطا اونوں تے جن نے منگنا ہی نہیں اونوں ملنا. آ تہاڈا رنالا خورد اتنے کوئی پلازا بنیا ہوا 7 منزلہ تے کوئی بندہ سویرے اٹھ کے آ کے دستک دے بیل دے وہ مالک مکان 7ویں منزل تو اتر کے پہلی تے آ کے بوا کھول کے پوچھے ہاں بھائی کون آیا ہے جی میں اونجی آیا ایویں آیا ہوں بس. اور میرا بوا کیوں کھڑکائے جناب میرا دل کرتا جی بیل کیوں دیتی ایویں میرے کو کچھ لینا ہی کچھ بھی نہیں تے بوا کیوں کھڑکایا ایویں دل کرتا سی. وہ میرے نال کام کوئی بھی نہیں
کوئی مطالبہ کوئی چیز ہے کچھ بھی نہیں. ایمان نہ دسو پھڑ کے لتر پھیرے گا کہ نہیں؟ کہ جدو تینوں کام بھی نہیں, تینوں میرے نال کوئی مفاستہ بھی نہیں, تینوں کوئی چیز بھی نہیں چاہیے, بوا بھی تو کھڑکایا ایویں بیل دیتی ہے تے آنا ایویں دیتی ہے بیل, کام بھی کوئی نہیں, پھر پولے ہی کھانے سنا. تے ایک آندا اللہ اکبر, رب دا بوا کھڑکایا سو, اللہ اکبر اللہ اکبر, اللہ تو وڈا ہے, تو بڑا ہے, میں تیرے بوے تے آیا. اللہ آندے نے بوا کھڑکائے کدھر, اوویں کی لینا ہی, کچھ بھی نہیں. بوا کیوں کھڑکائے؟ مولوی نے کھڑکایا سی, میں وہ دے مگر کھڑکا دیتا ہے. کچھ لینا ہی مولوی نو دے چھڑ. تو کدھر آیا؟ میں اونجی آیا. مولوی نو دے چھڑ, تو میں اونجی. ایمان نہ دسو فرشتیاں کو پولے نہیں پہن گے؟ اور کچھ سمجھ آئی جے؟ آئی جے؟ اور جنہیں پڑھنی نہیں انہوں ملنا, جنہیں پڑھنی ہے انہوں ملنا. مولوی جی پڑھن دیا کرو, مگر پڑھن دیا کرو. ساری زندگی انہوں پیچھے نہیں پڑھن دیندا, تے جدو وہ فوت ہو جاندہ آندہ مینوں حلال دا کون کہے گا جے تینوں اگے پا کے تے اج میں پڑھا. کو گل سمجھ آئی جے؟ ساری زندگی فاتحہ تو دو, اپنے پیچھے پڑھن نہیں دیتی, تے جدو وہ فوت ہو گیا اگے رکھ کے آپ پڑھی تے گیا اونجی. بولو تے اہل حدیثو رب دا شکر ادا کریا کرو, انہیں جڑا تانوں مسلک عطا کیتا پاسے دا سونا. خدا دی قسم اٹھا کے کہنا, توحید کے نظریات عقائد دا حامل جو بجادا سی عہدے تے مبنی, اور آقا دی ذات دے بارے جو صحابہ دے عقائد تے نظریات تے مبنی عقیدہ سی, اگر آج وہ عقیدہ تے اہل حدیث دا عقیدہ ہے. جیڑا کہ میں قرآن سر تے رکھ کے آنا, جیڑا عقیدہ توحید بارے رب دی توحید بارے بجادا سی او اہل حدیث دا ہے. جو نبی دے بارے 1.5 لاکھ صحابیاں دا سی او ہی اج دے وہابیاں دا. کوئی ماں دا لال اس طرح سر تے رکھ کے کہے میں وہ دے پیر دھو کے پین نو تیار ہاں, نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے, یہ بازو میرے آزمائے ہوئے ہیں. کائنات کے اندر اگر کوئی مسلک کتاب و سنت تے مبنی ہے تے اہل حدیث کا ہے. سنو لوگو, ولی تے اہل حدیث ہے, جیڑا مشرک ہے او ولی نہیں, جیڑا ولی ہے او مشرک نہیں. جیڑا مشرک ہے او ولی, جیڑا ولی ہے او مشرک, تے پھر جیڑا مشرک ولی نہیں تے جیڑا مشرک ولی نہیں ولی مشرک نہیں, تو وہ پھر اہل حدیث ہی ہو سکتا ہے, اور کون ہو سکتا ہے؟ سنو ذرا انہاں دیاں راتاں کیویں گزردیاں نے, صدقے قربان جاواں. اللہ فرماندے نے او راتاں نو قیام سجود رکوع کردے نے. تے مولا گل بڑی پیاری کر کے
فرماندے نے واہ لذت رات کھلونے دی کتھے ناکے لا کے لٹن تے واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی ایمان نہ دسیا جی ہاں ایک گل قیدی ہاتھ کتھے بندا ہے معافی منگدا تے کتھے ذرا کر کے دسو ہاں کتھے ایتھے ہی کہ ایتھے اور معافی ویلے وہ بھی ایتھے آ جاندے ایمان نہ دسو کدی ایتھے کسے ہاتھ بن کے معافی منگی ہے لتر ہی کھانے سے انہیں آخنا بدیا پترا نالے معافی مانگنے والے واگے بارڈر تو تھلے جانا معافی مانگ کسے طریقے نال ادھروں لتر دا ڈاری تے تھلے ہاتھ نہیں بنتا رب دا ڈر نہیں ہو تینوں سمجھ کیوں نہیں آتی تینوں ہر الٹی چیز ہی چنگی لگتی ہے نبی پاک نے فرمایا زیر ناف بال جڑے نے وہ پلید نے تو بنی پھرنا بنی پھرنا بنی رکھ بھائی آپ ہی فرشتے چھڑا لین نانی یاد کران تے ایمان نہ دسو ہاں ایتھے بنیا سونا لگتا جے کہ ایتھے بنیا او ایمان نہ بولیا جے کتھے بنیا کدی انج بھی جفی پائی جے کہ انج جفی پیندی ہے اللہ تانوں سمجھ عطا کر واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واہ صدقے ایس روانے نو واہ لذت رات کی عام اندر واہ کٹنے پاک کلام اندر واہ نشے نے ایس جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو تے آیا کر رب دے ڈرتے آکے ڈگیا کرتے آکھیا کر اللہ میں آخر تیرا بندہ ہاں خواہ چنگا ہاں خواہ مندہ میں آخر تیرا ہی بندہ ہاں میری دلی مراداں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے میرے خالی ہتھانو موڑی نہ میرے دل دیاں آسان توڑی نہ تو آپ کے غیر تھی نہ منگی میرے کولو منگدا نہ سنگی اللہ میں غیر تھی جاگے کہ او منگا تیرے کولو منگدا کہ او سنگا اللہ سانو ہور کتے جان دی آواز نہیں آئی اللہ سانو ہور کتے جان دی آواز نہیں آئی توحید والی آواز آئے
اللہ سانو اور کتے جان دی تیرے کر دے وچ کوئی تھوڑ نہیں اللہ مینوں اور کتے جان دی لوڑ نہیں تیرے کر دے وچ کوئی تھوڑ نہیں تو آپ ہی آکھے نہ منگے انسان نہیں میں عطا نہ کراں رحمان نہیں کون مارو نعرہ رب دی توحید دا یہ تو ایمان والے مرد نے نا ایمان والی عورتیں سن لو آواز آتی ہے اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم ایک گل کی دیجئے سپارہ تیسرا سورہ آل عمران دے تے جناب عیسیٰ علیہ السلام دی نانی دی تے وڈیرے آندے نے جویں دی ماں ہووے اوویں دی بولو تے صحیح اوویں دی ول تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جو جو جگ تے کر دیاں ماواں اوہ کر دیاں تیاں گل سن لے مانے کے تے کی آندی ہے اے میرے اللہ اذ قال عمران دی بیوی اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک اللہ جو تو منو عطا کرنا جو میرے بطن ویچے پیٹ ویچے منو نہیں پتا پتر کے تھی ہے نظرت لک اللہ میں تیری نظر کرنی ہاں کی دی اب بولو بھابیو گرج کے کی دی غیر اللہ دے نا دی انی نظرت لک اللہ تیری نظر کرنی ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم قرآن کی اندر آگے فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى جدو مریم پیدا ہوئی تے مریم دی ماں دی اللہ میرے دل چے خاص ہی پتر ہوئے گا میں بیت المقدس واسطے خادم بنا دیاں گی اللہ اے تے بیٹی پیدا ہو گئی ہے اللہ میں کی کرنی ہے انی سمیتها مریم ایدہ میں نام مریم رکھنی ہے تے نال کی کرنی ہے انی اعیذھا بکا الفاظ وال دھیان کریا جے انی اعیذھا بکا وذریتھا من الشیطان الرجیم اللہ نہ مریم رکھنیا تے شیطان کولو بچان واسطے اللہ تیری پناہ چ دینیا اے ماں دا عقیدہ ہے توحید والا تے مائی مریم جدو جوان ہوئیاں بلوغت نو پہنچیاں اللہ اللہ
تے رب نے اپنی قدرتاں دے کرشمے وکھانے نے مائی مریم 16واں سپارہ سورہ مریم دوسرا رکوع جے سویرے ترجمے والا قرآن لگ کے پڑھ لیا جے مائی مریم کمرے چو غسل کر کے نکلیاں سامنے جبریل کھڑا ہے انسانی شکل چے کھڑا ہے تے مائی نے پہچانیا سامنے کھلوتا ہے ایتھے بابیاں دیاں بلیاں جان دیاں مولانا بابیاں دیاں بلیاں اینے پرونے انہیں 5 وری تے پرونے 6 انہیں آکھیا جھوٹ کیوں بولے انہیں آکھیا 6واں بابی جی انا للہ و انا یہ آواز ہو رہی ہے منبر مائی نے نہیں پہچانیا انج دروازہ کھولیا تے سامنے جبریل انسانی شکل وچ تے ماں نے ادو کی کیا سی انی اعیذھا بک و ذریتھا من الشیطان الرجیم پھر کہو سبحان اللہ اور مائی مریم دی گل آئی تے مائی مریم کی آندی ہے قالت اعوذ بالرحمن قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اللہ اللہ اے مائی مریم کمرے چ بیٹھیاں نے تے خالو زکریا کھانا دینا بھول گیا ہے پانی رکھنا بھول گیا ہے عقیدے دی گل سن لیا جے ماں دا عقیدہ انی نظرت لک تے بیٹی دا عقیدہ ہن سن لیا جے کمرے چ کھانا کوئی نہیں پانی کوئی نہیں واپس آئے بے موسم پھل پہنے کلما دخل علیہ زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لک ھذا تے ماں کی اگوان دی ہے قالت هو من عند اللہ رحمان والے تے رحمان والیاں قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ اللہ اجے نہیں سمجھے ایک مقام ہور سنا دے ماں تے ایک مقام دی سیر کرا دے ماں میرے قائد نے کہنا اجے نہیں سمجھیا تے تینوں ایک اور باغ دے پھلاں دی خوشبو سنگا دے ماں آویخ اللہ والیاں کیڑیاں نے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر ایک بی بی آئی ایدہ بھی عقیدہ سن لے اے بی بی آئی خامد نے کہہ دیتا انتی کا زہر علیہ امی تو ایویں میرے تے حرام ہے جی میں میری ماں حرام ہے پہلی شریعت وچ جڑا یہ کہہ دیندا طلاق ہو جاندی تے اجے نبی پاک علیہ السلام دی شریعت وچ نواں آرڈر آیا نہیں یہ بی بی نو خامد نے کہہ دیتا مائی دا نام ہے خولا رضی اللہ تعالی عنہا روایت چ لکھے ہے شکر دوپہر دا ٹائم آ دروازہ کھٹکھٹایا من دکل باب اما جی نے پوچھیا کون آنا خولا
اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کیڑی کوئی ایسی گل ہو گئی ہے نبی پاک نو کچھ دیر آرام بھی نہیں کرن دیندیاں آقا اٹھ دے اثر دے ٹائم کو گل پوچھ لیندے جڑا مسئلہ سی تے مائی خولہ آندی ہے ام المومنین تانوں کی پتہ میرے تے کیڑے دکھ ٹوٹ پے نے میرے خامد نے مینوں اے کہہ دیتا آقا علیہ السلام نو جگایا تے میرے آقا دے کول پردہ کر کے بی بی بہ گئی نبی دی صحابیہ او اکی چک والے ہن گل سنیا جے دھیان نال اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ایک روایت سے لکھیا کہ آٹا پیاں گوندیاں سن کول اے مائی خولہ آقا علیہ السلام نال اینی ہولی ہولی گلاں پی کر دیے اینی ہولی ہولی اما جی آندیاں نے میں کول بیٹھی گل نہیں سن سکی تے اللہ تیری قوت سماعت تو صدقے جاواں تو عرش بری تے سن لئی کول بیٹھے ہیں گل نہیں سنی کہ تے رب نے عرش بری تے سن لئی تے آندی یہ سونے میرے خامد نے اے کہہ دیتا ہے آقا فرماندے نے انہوں کہہ 2 مہینے دے روزے رکھے اج دی ہوندی نا تے آندی ہن کیتی نو پھسی آئی رکھ روزے تینوں پتہ لگے رکھاں ہن 2 مہینے دے روزے کیویں آکھی دا آندی ہے یا رسول اللہ او تے بڈھا ہی بڑا ایک بھی نہیں رکھ سکدا آقا فرماندے نے ایک غلام آزاد کر دیو سونیا انہیں جوگے ہی نہیں پیسے ہی نہیں آقا فرماندے نے 60 مسکیناں نو کھانا کھوا دیو آقا انہیں پیسے ہی نہیں اللہ اللہ اور نبی ہو تو ایسا ہو پیغمبر ہو تو ایسا ہو آخیا اچھا روزے بھی نہیں رکھ سکتا غلام بھی نہیں آزاد کر سکتا کھانا بھی نہیں کھوا سکتا تے بہ جا پھر اللہ کو سبب لائے گا وہ تھوڑی دیر گزری ایک صحابی کھجوراں دا ٹوکرا لے کے آ گیا آقا فرماندے نے خولہ نام یا رسول اللہ لبیک و صادق فداک ابی و امی یا رسول اللہ سونیا میں حاضر میں موجود آقا فرماندے نے اور گل سن اے کھجوراں دا ٹوکرا چک لے گھر لے جا تے مدینے دے مسکیناں چ ونڈ دیو تے آندی ہے یا نبی اللہ اللہ دی قسم مدینے وچ ساڈے نالوں وڈا مسکین ہی کوئی نہیں اللہ دی قسم ساڈے نالوں وڈا غریب مسکین ہی کوئی نہیں آقا نے فرمایا جاؤ گھر لے جاؤ کھا لیا جے اللہ کو دعا کر لیا جے معافی منگ لیا جے تہاڈا نکاح برقرار آنی نیک عورتاں اے نہیں بندہ آکھے میں تینوں سیدھیاں کر دینا تو مینوں ہاتھ لا کے ویکھاں بھلا میرے بھراواں دا نہیں پتا تیری بوٹی بوٹی نہیں ہاتھ ہونی بندہ پوچھے وہ بھرا نے کہ بگیاڑ نے میرے بھراواں دا نہیں پتا میرے خاندان نہیں جانتا نا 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 نیک عورت دا اگوں اے جواب او دی نشانی کی ہے اذا صلت خمسہا 5 وقت نماز پڑھ دیے وسامت شہرہا رمضان دے روزے رکھ دیے واحسنت فرجہا اپنے وجود پردے دی حفاظت کر دیے اسلام آباد جا کے عمران خان دے دھرنے چ ڈانس نہیں کرتی کیا کیا جائے وہ جڑیاں کردیاں نے نا وہ مومنا نہیں وہ فحشہ نے بے حیا نے
قرآن حدیث دے روح نال اور جیڑا عورتاں نو اے جی مسیتے جمعہ نہیں پڑھنا جا سکدیاں عید نہیں پڑھن جا سکدیاں ہن کیڑی بیبے دی شریعت نال انہاں نو چوکاں 'چ کھڑ کے دھرنے 'ਚ بٹھایا جے بے غیرت نہیں ہو لوگ جڑے لوکاں دیاں بہو بہناں بیٹیاں نو سریعام ٹی وی تے دکھا رہے ہیں اوتے ڈانس کروا رہے ہیں اوتے ناچ کروا رہے ہیں انہاں تے رب دی لعنت برس رہی ہے اور انشاءاللہ اے فیصلے قیامت نو ہون گے اخوانا شیخ الاسلام نہیں شیخ الشیطان یہودیاں والا لباس یہودیاں والی ٹوپی یہودیاں والا کرتا یہودیاں والی داڑھی اپنی بیوی کھڑی اپنی بیٹی کھڑی اپنی بہن کھڑی الو دے پٹھے عمران خان بغیرت اور پٹھانا کی روایت وہ اپنی عورتوں دا برقع دی ٹوپی برقع بنا دے پتہ نہ لگے عورت ہے کہ بچی ہے وہ پردے دے پابند ہے تو بغیرت خان ہے تو لعنتی کمینہ انسان ہے جن نے 14 سال دی نجات بچی سوئٹزرلینڈ کے جمی ہے حرام زادی بچی دا باپ ہے اتنے آ کے ملک دی تقدیر بدلتا پیا حضرات ہوش کے ناخن لو ایک دو نہیں بیرونی سازش یہودیاں دے ایجنڈے تے کم کر رہے ہیں یہ جڑا ملک چ انقلاب چاہتے ہیں اسی آؤں گے نا جی انقلاب آیا نہیں تے آ کم ہے تے جی آ گیا تے پھر کی حال ہونا خدا دی قسم اٹھا کے کہنا روز اسی جلسیاں تے ہیں جگہ جگہ تو خبراں ملدیاں نے فلاں علاقے دا منڈا فلاں علاقے دی کڑی اتوں لے آیا فلاں علاقے دا لڑکا فلاں علاقے دی لڑکی لے آیا وہ ڈوب مر جاؤ بغیر تو قوم دیاں بیٹیاں دی عزت دا سودا کرنے والے ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ایک ویلا آ کے رہے گا تو آٹا کرے بان ہوئے گا مسلمانوں کا ہاتھ ہوئے گا اور رب کے دربار میں تو آلو لکر بولا ہو کے رہے گا اور تسی جہنم دا بالن بن کے رہو یہ نواں پاکستان بنانا پہلا بیبے نو دینا ہی شادی کرانی ہے پہلی بڈھی سامنے سکے اگوں آندا پاکستان سامنا بس وہ پوڑی رکھ لینا نا نسوار دی درڑ مرڑ بو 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 اور کوئی پتہ نہیں وہ ایویں انہیں پوڑی رکھی تھی آ گیا باہروں چلا کٹ کے تے آگے جنانی نو کٹن لگ پیا وہ ادھر قاری صاحب آئے ادھر قاری صاحب آئے انہیں آخیا کیوں مارنا بندے دیا پترا آندا یہ کھانا خراب کی باچی داڑھی نہیں رکھتی داڑھی نہیں رکھتی ہے انہوں نے کہا تیرا بیڑا گرک ہو تینوں چڑھی ہے نسوار آندا ہے داڑھی نہیں رکھتی اس کی مار کھاتی انہوں نے کیا تینوں نہیں پتا انہوں داڑھی نہیں ہوتی وہ تو ہم کو بھی پتہ ہے اس کو داڑھی نہیں آتا پر اس کو کوئی ارادہ کرے اٹے منہ تواڈے جمن دے قوم نو ڈرامے او مولوی باندر قلعہ ٹوپی ڈرامہ خدا دی قسمیں جو دیاں تصویراں نے جی بندمانس جڑا اور ڈگ ڈگی تے لگا ہوتا دعا کر اللہ انہاں تو قوم نو نجات عطا فرما اللہ میرے ملک دے حال تے رحم فرما اللہ ملک پاکستان چ کتاب و سنت دا بول بالا فرمائے اللہ جڑے بیمار نے انہاں نو صحت عطا فرمائے
اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرمائے، اللہ جڑے مصیبت زدہ نے انہاں دیاں مصیبتاں دور فرمائے۔ میری والدہ محترمہ بہت زیادہ سیریس حالت چ نے، لاہور میں ٹیلی فون آیا، میں ایک دفعہ گڈی چ اتر گیا، پھر میں سوچیا کہ میں اگاں جاواں یا پیچھے جاواں، دوست احباب پریشان ہون گے، چلو جاننا کچار قرآن دی آیتاں سناواں گا، معصوم بچے میریاں ماما بہنا بزرگ نوجوان ہون گے، پتہ نہیں کدی زبان چو نکلی آمین قبول ہوئے تے اللہ صحت عطا کر دے، اللہ میری والدہ نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ اور اللہ دی قسم اٹھا کے کہنا کئی واری ڈاکٹر بھی آندے ہن میری اہلیہ بیمار سن، گوجراں والے انہاں نو چیک اپ واسطے لے کے گئے، کوئی سینے دی تکلیف سی، انہاں کہا کہ لاہور لے جاؤ، ڈاکٹر آندے نے خامد کتھے وے جی وہ تبلیغ تے، وہ مولوی کہدا ہے جنہوں اپنی بیوی دا خیال نہیں، ڈاکٹر بھی تانوں پتہ کوئی للو پنجو تو نہیں ہوندے، آندے نے ویکھو نبی پاک دی بیٹی بیمار سی حضرت رقیہ تے نبی پاک نے آکھیا سی عثمان جنگ تے نہ جا، گھر رہ بیوی دی تیمارداری کر، مولوی تبلیغ کردا پھردا ہے۔ میں کہا ڈاکٹراں نوں نہیں پتہ بھابی لوگ ڈاڈے، اللہ تہاڈا پیار قبول فرمائے، اللہ میری اہلیہ نو بھی صحت عطا فرمائے، اللہ ساڈے بچیاں نو نیک تے ایک بنائے، اللہ جنہاں اج دا پروگرام کیتا ہے، اہتمام کیتا ہے، حصہ پایا، تعاون کیتا ہے، اللہ انہاں دے کاروبار وچ رزق حلال وچ جان و مال وچ اللہ برکتاں نازل فرما۔ اے میرے اللہ جنہ بھی اس پروگرام وچ کاوشاں کیتیاں نے، محنتاں کیتیاں نے، خصوصی طور تے حصہ لیا ہے، اللہ انہاں دے کاروبار وچ رزق حلال وچ جان و مال وچ اللہ برکتاں نازل فرما، اللہ ساڈی دنیا آخرت بہتر فرما، اللہ دنیا آخرت بہتر فرما۔ اے میرے اللہ ساڈے تمام دے حال تے رحم فرما، اے میرے اللہ جو فوت ہو چکے نے انہاں دیاں غلطیاں کوتاہیاں معاف فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین، آمین برحمتک یا ارحم الراحمین۔